لو جی، آہ تہاڈے دوواں مستری تے مزدور دی اج دی دیہاڑی 3000 تے 3500 تے ایہہ 3600۔ لو بھا جی، چاچا جی، آہ پھڑ لو۔ میں منگوائیاں نیں، ایہہ لبھیاں نیں 19,800 روپے دی 1000 اٹ۔ تے ایہہ 5000 اٹ منگائی، 5000 اٹ جیہڑی اے اوہ انشاءاللہ میرے اللہ نے خیر رکھی، کل یا پرسوں اوہ وی آ جائے گی۔ 10,000 اٹ جیہڑا نا اوہ میرا مطلب اے فی الحال نظام چلان واسطے، کم شروع کرن واسطے کافی۔ ایہہ ساڈی مسجد جیہڑی بندی اے پئی، اوہ ویکھاں مستری لگے نیں، نال ساڈے بزرگ جائزہ لے رہے نیں ایس ٹائم کہ ماشاءاللہ ایہہ ویکھیا نا، راج لگے نیں، مستری لگے نیں، کم دھندا چلدا پیا۔ تے ایس ٹائم ایہہ جیہڑے پیسے نیں، 5، 10، 15، 20، 25، 30، 35، 40، 45، 50، 55، 60، 65، 70، 75، 76، 77، 78، 79، 80، 81، 82، 83، 84، 85، 86، 87، 88, 99, 90, 91, 92, 93, 94, 95, 96, 97, 98, 99। 99,000 دی 5000 اٹ سانوں ملی اے، یعنی کہ 19,800 دی 1000 اٹ لبھی سانوں۔ تے ایہہ 5000 اٹ جیہڑی اے اوہ تقریباً لے گئی۔ ایہہ بئی اپنے پیسے پھڑ لو، ایہہ لو 99,000 روپیہ، گن لو پیسے پورے کر لو، گنو گنو۔ 99,000 پورا جی۔ تے ایہہ لو، ایہہ 200 روپیہ، کوئی بوتل شوتل چاہ شاہ جیہڑی اے نا، ایہہ پی لویو جی، ہیں، ایہہ لو۔ لو جی، الحمدللہ ثم الحمدللہ، مسجد دا جیہڑا ایہہ ساڈا کم اے، جیہڑا سلسلہ اے، مٹیریل وغیرہ، ریت پئی اے، ایہہ تقریباً 11,000، 11,500 مسجد واسطے کر کے ذرا کو رعایت ملدی، اونج سانوں ٹرالی انج ملدی اے۔ ایہہ اٹاں لہندیاں نیں پئیاں، 5000 لہہ گئی، 5000 انشاءاللہ سویرے لہہ جائے گی، پرسوں لہہ جائے گی۔ ایہہ اٹاں الحمدللہ مسجد دے وچ اٹاں دی لوڑ اے، کیونکہ ایہہ چنائیاں ہوندیاں نیں پئیاں۔ ایہدے وچ سیمنٹ دی، ریت دی لوڑ اے۔ جدوں لینٹر پئے دا تے فیر بجری تے سریے دی وی لوڑ پئے دی۔ لو جی، ایہہ تہاڈے دوواں مستری تے مزدور دی اج دی دیہاڑی 3000 تے 3500 تے ایہہ 3600۔ لو بھا جی، چاچا جی، آہ پھڑ لو۔ اور میں اگے وی اک دن گل کیتی سی کہ ایہہ جیہڑی اٹ اک واری مسجد دے وچ لگ جانی اے، یا ریت مصالحے دے وچ، سیمنٹ دے وچ رل کے جیہڑی ریت لگ جانی اے، ایہہ جنی دیر تک مسجد بنی رہنی اے نا، تہانوں ایہدا اجر ملدا رہنا۔ بے شک۔ قرآن پڑھیا جاندا رہے دا، میرا مطلب بچے سبق پڑھن گے، نمازی نماز پڑھن گے، دعا کرن گے، اپنے واسطے کرن گے۔ جنہاں جنہاں نے ایہہ چنگے کم دے وچ حصہ پایا ہوئے گا، اللہ پاک دی ذات اوہناں ساریاں نوں اجر دے گا۔ ایہہ صدقہ جاریہ اے۔ اللہ دے راہ چ اوہدے دتے چ دیندے جائیے تے اوہ کمی نہیں رہندی، فیر وادھا ہوندا جاندا۔ ماشاءاللہ جی، اللہ پاک بھائی اویس صاحب نوں صحت و تندرستی اور اللہ پاک دی ذات ایہناں نوں ترقیاں عطا فرمائے۔ آمین۔ بہت اچھی گفتگو ایہناں نے کیتی اور بہت تعاون فرما رہے نیں ساڈے نال۔ تے اللہ دا گھر اے، اللہ پاک دی ذات نے کم کسے کول لینا، ٹھیک اے نا؟ ایہناں کول اللہ پاک دی ذات کم لے رہے نیں تے اللہ دا بڑا فضل اور کرم اے۔ تے ماشاءاللہ نوجوان ہو کے اک دین والی سائیڈ تے لگے نیں، اس گل دی خوشی ہوندی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کہ اگر اک نوجوان توبہ کردا اے نا، رب تعالیٰ دی ذات اوہدی توبہ دی خوشی چ 40 دن مشرق توں لے کے مغرب تک، شمال توں لے کے جنوب تک عذاب ہٹا لیندے نیں۔ تے جدوں کوئی نوجوان دین والی سائیڈ تے لگے گا، دین والا، ہن ویکھو نا، ٹک ٹاکر نیں، اوہناں دا ہوندا وے کہ اسی مشہور ہاں تے جناب اسی کوئی گانیاں تے بنائیے ویڈیو۔ جی۔ ایہناں دی جتنی وی ویڈیو نیں، سارے دین اور اسلام دے مطابق نیں اور اس گل دی خوشی ہوندی۔ تے ماشاءاللہ اللہ پاک دی ذات ایہناں نوں جزائے خیر دے، ایہناں ساڈے نال بڑا تعاون کیتا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اور ساتھی جیہڑے بھائی ساڈے اندرون ملک یا بیرون ملک جتھے جتھے بہہ کے وی ویکھ رہے ہو، سن رہے ہو، ساریاں نوں صرف اک گل ضرور آکھاں گا۔ دیکھو، کوٹھیاں نیں، کاراں نیں، بنگلے نیں، جائیداداں نیں، ڈیرے نیں، زمیناں نیں، اج تک اپنے آلے دوالے رشتے داراں چ، دوستاں چ، گلی محلے چ جھاتی مار لو، کوئی نال لے گیا؟ جے اگے کسے نے نال نہیں نا کھڑیا تے کھڑنا اساں وی نہیں۔ اگے صرف اساں اوہ کھڑنا اے جو اپنے ہتھاں دے نال اساں اس چنگے کم دے وچ ورت لینا۔ بے شک، بے شک۔ ہتھاں دا دتا اوہ کم آؤندا اے، اوہ گل بن گئی حقیقت کہ میرا مطلب جو تساں اگے واسطے ذخیرہ کر لینا، اوہی تہاڈے واسطے ایتھے وی اجر ملے گا، اوہدا بدلہ ایتھے وی ملے گا اور اگے وی جا کے ملے گا۔